بسم اللہ الرحمن الرحیم، شروع اللہ کے نام سے جو بڑا مہربان اور نہایت رحم والا ہے۔ شاہ مردان شیر یزدان قوت پروردگار، شاہ مردان شیر یزدان قوت پروردگار، لا فتح الا علی، لا سیف الا ذوالفقار، تیری بے نیازی دے کم ان خدایا، جو دینے تپت رچ ہزا دے چھوڑینا ہے، جے پکڑے تو یوسف جیا شہن شان و براما دے اتھو سزا دے چھوڑینا ہے۔ نہ روزے نہ لمیاں نمازاں تے خوشے، تیری ذات نو صاف نیتاں دی تھوڑے، کرم چا کرے تا گناہگار ہور نو تو پاکاں دے گھر بنا دے چھوڑینا ہے۔ کسی کو تاج سلطانی، کسی کو بھیک در بھر کے، میرے مالک تیری مرضی جدھر چاہے ادھر کر دے۔ شاہ کے سامنے بندہ ہر ملاقات نو آخری سمجھے، کیوں جو سائن بے اعتبارے، اسے کان انسان تے لازمی ہے ڈنگ خلک دے نال گزارے۔ لقمان دے پتر بھی بچ نہ سکتے جدہ سات تقدیر چا مارے، انج جی بھی یہ درد جے مار گیا نہیں کوئی بشر نہ یاد نہیں سارے۔ نسل دے سنگتی مر نہ سکتے ان پر نسل بنا نہیں سکتے، جے گلے بخت بیڑی بد نسلے کبھی پار ٹپا نہیں سکتے، ناتیے نالے سجدے پیڑے وچ حسرت کوڑے سینہ تار کے آ نہیں سکتے، لکھاں گدڑ پہ شیر دی کھل پاون پر شیر سدا نہیں سکتے۔ اس میاں اخلاق میاں صاحب وانڈ ہوندی راندی یہی ویلیاں دی، ونڈا ہکو جائیں راندیاں نیت نہیں، اے حسن جوانی بخت دیاں پی گچڑیاں راندیاں نیت نہیں، کدی شاہ بھی ہو موتاج میں دن موجہ ایک کدی باندیاں نیت نہیں، میلے بھرے ہوئے ختم حیات ہو وین دن رل سنگتا باندیاں نیت نہیں۔ ڈاکٹر صاحب تینو چند تقریباً یاد تا ہو سی نہیں تا میں گل یاد دیوائیں چا، جتھے ملنا کھیڈے لگ ونجنا وقت پیار تو نپڑیاں بائیں چا، ڈنگ تھوڑے جائے گزرے نبس دیا شاکر کئی دتیاں غلط سلائیں چا، کیڑا شکمہ ہوندہ ہے چھیڑوں تے سات گھتے نگے سوٹیاں سائیں چا۔ بچر صاحب سکھی سوندے ہو منظر اجڑن دا، جا مست نگاہی نے دکھا تو ان کے پتہ تنگ حالات دا، کے دی روندہ مار کے دھائی نے دکھا، کرو توبہ دل آزاریاں تو دیندہ وقت سزائی نے دکھا، آئی سات کے کال ودے ملک تو کوئی سو سادہ درد کے دھائی نے دکھا۔ حاجی صاحب وسو لگ دیا نال حیاتی ساری پیاں وسن تو آدیاں جھوکاں، غیر ہو کے سکیاں سوڑیاں تو میں کیوں سرکار نو روکاں، باقی خیر آئی پار تلوار تو گھٹ نہیں منہ منہ دیا بولیاں ٹوکاں، پھٹ منجن دا درد مرے کوئی نہ من مار تا گھٹ نہیں لوکاں۔ کور گزریاں ویلیاں دی تاریخ درہا میں آندا ہے، نالے سکھ دی اکھ دے موسیٰ نو کو تور بھی کھا میں آندا ہے، تیرا ساڈا ساری عمر دا سانگا ہے تین یاد دی ماں میں آندا ہے، تو تلوڑ تو رستا ہے درد صدیرے تین توڑ منا میں آندا ہے۔ مار صاحب ساوی لئی مائیا دیوا زندگی دا شالہ بلدہ رئی مائیا بڑی مہربانی۔ مغل صاحب میلا بان کے نال غریب دے آوا رکھا سجن منا میں منجنا ہے، پکھیاں چو بستا ہنج دا سامان انو توڑ بھی کھا میں منجنا ہے، کسے سجن بھی ہندن بندے آن دے انو گل سمجھا میں منجنا ہے، ابرار بھی تیرا لگتا ہاں انو یاد دیوا میں منجنا ہے۔ میاں صاحب میاں صاحب الحمدللہ سکھی ڈنگ پہ نب دن حد سنگت حریص تو دھو کے، ساڈا کہ گیا اپنی نسل بنائیے ساڈے دشمن نال کھلو کے، اوہدے پچھلے ڈنگ زندگانی دے میرا دعویٰ ہے نب سن رو کے، جڑے بھوکن کتے سائیاں نو ذل مردن ہلکے ہو کے، اللہ پاک نی پکڑ تو ڈریا کر چنگے ویلے نیت نہ اڑان دے، کدی شاہ بھی ہو موتاج میں دن موجہ میلے ہی نیت نہ اڑان دے، کدی گرو گرفتے چاہا میں دن بھکھے چیلے ہی نیت نہ اڑان دے، شاہ قیدت مار مشتاق میں دن موجہ میلے ہی نیت نہ اڑان دے۔